کٹ کے آ جا پاک نبی دے در تے چھڈ شیطانی راوانی کر لے توبہ یار منا لے اے ہو کل سمجھاواں جی آ جا پاک نبی دے در تے اور چھڈ دے ٹی وی کنجر خانہ پاک قرآن نو پڑھیا کری جتھے کنجر نچ دے ہون اوتھے مول نہ وڑیا کر جتھے کنجر نچ دے ہون اوتھے مول نہ وڑیا کر غیرت دین ایمان بچا لے غیرت تے ایمان دوویں کٹھے رہندے نے بیلیا انہاں دوواں نو بچا لے میں آکھنا ہوندا وا کہ اونوں سیاںا نہ سمجھا جے اونوں سیاںا نہ سمجھا جے کدی ادھر ویکھو ایک بندہ ہے ماں بہن دھی سس سہرا نو جوائی ٹبر سارا بیٹھا ہے فلم لگی فلم دے اندر کسے دی کڑی نے منڈے دے نال نسنا کیویں میں نس کے اے آخر تے نتیجہ کٹ دینے اے ول دسیا جاندا ہے ہن جیڑا بندہ او عزت نسا کے لئی جاندا فلم وچ ول دسیا جاندا بھی عزت نے نسنا کیویں میں اپنے ماں پیو نو چھڈ کے نسنا کیویں میں ول دسیا جاندا فلم دے اندر تے جیڑا اے ول اپنیاں دھیاں نو اپنیاں مشیرہ بہناں ماواں ماسیاں پھوپھیاں چاچیاں نو وکھاوے او بے وقوف ہے کہ سیاںا ہے سویرے پھر ویکھ لیا جائے توجہ ویکھ لیا جے پھر کیڑے کیڑے سیانے نے بولو نہ خیر ہوئے اور جیڑا اپنیاں عورتاں نو اپنی عزتاں نو اے تماشا وہاوے او سیانا ہے کہ بے وقوف ہن جنہاں نو پتہ ہے نا انہاں نہیں جی آکھیا پہلے پتہ نہیں سی لگا بھی گل کتھے جانی ہن انہاں نوں پتہ لگ گیا بھی اے تے اسی بنتے پے ہیں پر سجنا نہیں توبہ دا دروازہ کھلا ہے دروازہ توبہ دا کھلا ہے جدو بند ہو گیا ادو نہیں ہونی قبول ہن تے رب کولوں منگیا رب دے دیندا او آندا آؤ لا تقنطوا من رحمت اللہ لا تقنطوا من رحمت اللہ آ جاؤ نا امید نہ ہو جائے میری رحمت ہے وسدی پئی ہر وقت کوئی منگے تو صحیح منگن والا آوے تو صحیح جی او بیوقوف بندہ ہے بیوقوف بندہ ہے جڑا اے تماشے وے دا وکھاوے کپڑے سوڑے پان دا والا ٹی وی تو اپنے پیو دے اگے بولن دا والا ٹی وی تو اپنے سائیں دے اگے بولن دا والا ٹی وی تو اپنی ماں دی چاٹے وچ کھے پا کے اپنے پیو دی چٹی چادر تے پیر رکھ کے یار نال جان دا ول ٹی وی تو او دسو نہ رکھے اس واسطے تے او بیوقوف بندہ سیاںا بندہ نہیں ہے میں انہوں سیاںا نہیں سمجھدا تے ہے بھی نہیں جی حقیقت ہی تھی جڑے تماشا نہیں ویکھدا ہوئے چھڈ دے ٹی وی کنجر خانہ پاک قرآن نو پڑھیا کری جتھے کنجر نچدے ہون اوتھے مول نہ وڑیا کر غیرت دین ایمان بچا لے غیرت دین ایمان بچا لے خبرے کنیاں ساواں جی کر لے توبہ یار منا لے اے ہو بے سمجھاواں جی آ جا پاک نبی دے در تے
اور سنت والے کپڑے پاوی. ناراض نہ ہو تے گل کر دے شاعر نے کیتی میرے نال ناراض نہ ہوئے جی وہ لکھن والے نال ہو جائے جی. سنت والے کپڑے پاوی پینٹ انگریز وچ وڑی نا انساناں دی شکل ہے سونی کھوتیاں پچھے مرینا. خچر انگریزی پینٹاں پاؤندے خچر انگریزی پینٹاں پاؤندے دوروں دسن بلاوانی. کر لے توبہ یار منا لے اے ہو بے سمجھاواں جی آ جا پاک نبی دے. اور علم شریعت علم حقیقت علم قرآن حدیث دے جیڑا علم ہٹاوے اس تو علم ابلیس خبیث دے. علم ابلیس لہین دا چھڑ دے علم ابلیس لہین دا چھڑ دے گندیاں تھاواں جی. کر لے توبہ یار منا لے اے ہو بے سمجھاواں جی آ جا پاک نبی دے در تے. اج دیاں عورتاں ننگیاں پھردیاں پردے دے وچ آوندیاں نہیں. کوئی کھوتی برقع پاون ٹوپی برقع پاؤندیاں نہیں. کوئی کھوتی برقع پاون اندے وچ ہر شے دسدی پئی ہے. پردہ پردہ کوئی نہیں بابا. مولوی دی رن پاوے تے او بھی پردہ کوئی نہیں, پیر دی پاوے تے او بھی کوئی نہیں, میری پاوے تے پھر بھی کوئی نہیں, تھوڑی پاوے پھر بھی کوئی نہیں. اوئی ویکھو تو صحیح اندے وچ تے او کر کے انج نقاب کر لے. میں گل کر کے کر 80 سالاں دی بڈھی نقاب کر لے تو ہوے 20 سالاں دی لگ پیندی تے پایا ہوئے ٹوپی والا برقع تے 16 سالاں دی ہوے تے انج لگدا جویں 60 سالاں دی. ہائے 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 ہائے. اسلام یہی چاہتا ہے, اسلام یہی چاہتا ہے کہ عورت دی پہچان نہ ہو پردے چ. اج دیاں عورتاں لنگیاں پھردیاں پردے دے وچ آوندیاں نہیں. کوئی کھوتی برقع پاون ٹوپی برقع پاؤندیاں نہیں. کپڑے گھٹ دے گھٹ گئے کپڑے گھٹ دے گھٹ گئے. نہ لتاں نہ باواں جی کر لے توبہ یار منا لے اے ہو بے سمجھاواں جی آ جا پاک نبی دے در تے. آ جا پاک نبی دے در تے چھڈ شیطانی راواں جی کر لے توبہ یار منا لے اے ہو بے سمجھاواں جی آ جا. اے دنیا فانی 4 دہاڑے دنیا فانی 4 دہاڑے مال حرام تو کھاوی نا. جے کر مفت ملے تینوں ہرگز ہاتھ تو لاوی نا. دنیا فانی 4 دہاڑے
مال حرام تو کھاوی نا جے کر مفت ملے تینو ہرگز ہاتھ تو لاوی نا ورنہ حشر دہاڑے مل سن ورنہ حشر دہاڑے مل سن تینو سخت سزاواں جی کر لے توبہ یار منا لے اے ہو بے سمجھاواں جی آ جا پاک نبی دے در تے